السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپڑا پڑا محمد فاروق عرف بابو تنولی ایک مرتبہ بہت ساری دعاواں نالے حاضر تھے. اے رب العالمین سارے کا وسعت والا رزق عطا فرما، خیر و عافیت والی زندگی نصیب فرما. سب تو پہلے اسی سارے مل کے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات اتے درود شریف پڑھ دے. تسی بھی مارے نالے مل کے پڑھے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ہند کو اسلامی و دینی چینل ہوتا بزرگاں واسطے، نوجواناں واسطے، بچیاں واسطے، اپنی مسلمان ماواں بہناں واسطے انتہائی ضروری اہم مسائل، فضائل اور وظائف کے ان کے اسی حاضر ہوں گے. آج اسی طرح اسی تساں کا بہت ہی ضروری اور اہم چیز دسنوں والے تھے تستے تاکہ علم بچے اضافہ اور بہت سارے لوگ اس بارے بچے سوچ دے، سوال کر دے، غور و فکر کر دے. آج اسی تساں کا دستے کہ کس وقت دے خواب سچے ہوں دے. حدیث کے مطابق، قرآن اور حدیث کے مطابق کس وقت دے خواب سچے ہوں دے. ہر آدمی سوچدا، بزرگ بھی سوچتے یار پتہ نہیں کیڑے ویلے دے خواب سچے ہوندے. صبح دے خواب سچے ہوندے، شامی دے خواب سچے ہوندے، پیشی تو بعد سیندا سچے ہوندے، راتی دے سچے ہوندے. کس وقت دے خواب سچے ہوندے. ویڈیو کا آخر تک دیکھیں کس وقت دے خواب سچے ہوندے. آپ علیہ السلام دے صحابی ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نبی علیہ السلام دا فرمان تھا اصدق الرؤیا بالاسحار. اصدق الرؤیا بالاسحار، رات دے پچھلے پہر سحری دے ویلے دے جڑے خواب ہوندے آپ علیہ السلام فرمائیے اصدق الرؤیا بالاسحار، سحری دے ویلے دے خواب او سچے ہوندے. اس وقت کے رات دا آخری جڑا حصہ ہوندا نا اس بچے دل و دماغ پرسکون ہوندا اور اس وقت خاص رحمتاں نازل ہونی، اس وقت فرشتے نازل ہوندے، اس وقت دعاواں قبول ہونی. آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان تھا کہ اس وقت دے خواب اکثر سچے ہوندے. اور دوسری طرف اسی اگر دیکھوں آیا دیڑی اسی اگر سیندے صبح فجر دی نماز تو بعد اسی سیندے یا ظہر تو بعد سیندے یا عصر تو بعد، آیا دن دے خواب بھی سچے ہوندے کہ نہ؟ دیڑی دے خواب بھی سچے ہوندے کہ نہ؟ دیڑی دے خواب بھی سچے ہوندے کہ نہ؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم، بخاری شریف کی حدیث تھی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دن دے وقت، دیڑی دے وقت ستے دے آئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی امت کا دریائی جہازاں ہوتی جہاد کرتے دیکھیے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھ گئے. دیڑی دے ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم آرام فرمانیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم خوابہ بچے اپنی امت کا جڑے دریائی جہاز ہوندے نا، بحری جہاز، انہاں ہوتے جہاد کردے ہوئے دیکھیے تو نبی کریم صلی اللہ علیہ وسلم مسکراندے ہوئے اٹھ گئے. یعنی اس طرح نہیں کہ دیڑی دے خواب سچے نہ ہوندے، بسا اوقات دیڑی دے خواب بھی سچے ہوندے، بسا اوقات دیڑی دے خواب بھی سچے ہوندے. ایک کل یاد رکھے اگر تساں کا کوئی اچھا خواب ہے تو کسا خواب دی تعبیر نیک اور صالح آدمی کو خواب دی تعبیر پوچھتے کرے. اور اگر برا خواب ہے، ڈراؤنا خواب ہے تو اس واسطے کرنا کہ جس علی بھی تسی اٹھ گئے تسی اکھ کھل گیا، تسی جو کھبے پاسے اس طرح تھتکار کے یعنی تھک کے تسی پڑھنا اعوذ باللہ من شر ہادہ الرؤیا، اعوذ باللہ من شر ہادہ الرؤیا. اگر تسی برا خواب دیکھ دے کھبے پاسے اس طرح تھک کے تسی کے پڑھنا اعوذ باللہ من شر ہادہ الرؤیا. اور ڈراؤنا اور برے خواب دا تذکرہ کسا آگے نہ کرنا. جس علی تک تسی کسا آگے نہ کر لے او خواب واقع نہ ہولا. اگر تسی کسا آگے کر چھوڑی اکثر و بیشتر و خواب واقع ہو گندا. امید تھی کہ تساں کا آج دی ویڈیو انتہائی معلوماتی لگی ہولی، بڑی اہم لگی ہولی اور تساں کا سمجھ بھی لگی ہولی. اگر تساں کا اے ویڈیو اچھی لگا اور معلوماتی لگا اور ضروری لگا تو شیئر ضرور کریں ہمارے پرا، ضرور شیئر کریں. اللہ تبارک و تعالی اساں کا عمل دی توفیق عطا فرما. السلام علیکم.